مصطفیٰ کریم دے غلاموں میرے آقا دے غلام نام حضرت سعد الاسود حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ میرا قدر غریب صحابی ہے رنگ بے بہا کالا ہے ہونٹ موٹے نے تے میرے دوستو شکل و صورت بظاہر خوبصورت نہیں لیکن میرے آقا نال پیار کردہ ہے میرے آقا نال پیار کردہ ہے انتہائی غریب ہے میرے دوستو صاحب روح البیان نے لکھے آؤ کہ جس وقت ایک صحابی ایک خوش طبی اکثر حضور نہ کردہ رہندہ ہے میرے آقا دی بارگاہ تے آیا تے میرے آقا نے مسکرا کے فرمایا سعد دس شادی ہوئی ہے سعد شادی ہوئی کہ کوئی نہ چھو کہ کہندنے آقا میرے جے بد صورت تو کنے لڑکی دے میرے نہ کون اپنی بیٹی دی شادی کرے گی آقا ایک دے غریب بہت زیادہ ماں دوسرا میرے سونے شکل و صورت بھی سونی کوئی نہیں کہ میرے کریم آقا نے فرمایا سعد تیرے کو رشتہ داراں میں کوئی ہے کوئی تیرے چاچے دی یا تائے دی کوئی بچی جوان کہہ لگا جی بالکل یا رسول اللہ میرا چاچا ہے بے توڑا غلام ہے وہ دی بیٹی ہے بڑی خوبصورت ہے لیکن سونیا میں غریب ہوں امیر نے فرق بہت زیادہ سونیا میں بد صورت ہوں وہ انتہائی خوبصورت ہے سونیا میرا تو انہا دا جوڑ کوئی نہیں سرکار نے مسکرا کے فرمایا جا جا کے چاچے نو کہہ کہ تیری بیٹی دا رشتہ محمد تیرے آقا نے تیرے نال کر چھوڑے تیرے نال کر چھوڑیا اچھا جومدہ جس وقت چاچے کول گیا نا تے بڑے ناز دے نال سرکار دی اپنے چاچے دے کول پہنچیا تے چاچے نے آکھیا جتے دے تیور بدلے نے آج تک ساڑھے دروازے تے نہیں آیا خیر تے ہے جس وقت چاچے نے جا کے سلام کیتا آقا تا پیغام دیتا اور چاچا سوچی پہ گیا کہ اگر انکار کران تے اللہ دے نبی دا پیغام ہے اگر ہاں کراں تے جوڑ کوئی نہیں نہ شکل و صورت ہے نہ کوئی دنیا دا مال و متاع ہے کوئی چیز کول کو نہیں تے چاچا سوچی پہ گیا کراں کی تے ایک کچھ دیر سوچ کے کہہ لگا انج کر کہ تو واپس جا سرکار کول تے تھوڑی دیر تک میں آنا ہوں میں آکے سرکار نال اپنی گل کرنا حالا انہیں گل سنی نا تے دروازے تے قریب گیا تے پچھوں آواز دھیمی جی آواز آئی کہندی ہے ابا آواز کی دی اس بچی دی کہندی ہے ابا انہوں روک لے ابا انہوں روک لے تینوں پتہ نہیں انہوں بھیجیا کنے میں نو رشتہ منظور ہے میں نو رشتہ منظور ہے تے ابا کہہ لگا پتر وہ نہ شکل صورت سونی سونے اپنے بیٹا نہ شکل سونی تو نہ دے کل کوئی کاروبار نہ کم نہ مکان تے تو کی کہہ رہی ہیں کہ دی ابا اے چیز نہ بیک تے ابا او شاعر نے نا بڑا ایک نقشہ کھچی ہے میں تیرا ذوق نہ کبھو سبحان اللہ تنو سناوا اپنے ذوق نہ ابا کہندے بیٹا اس کا تو غیر رنگ کالا حسن میں بھی ماند گئے اس کا تو غیر رنگ کالا حسن میں بھی ماند گئے بچی بول کے کہنی ابا اے نہ بیگ اس کو بیجنے والا تو 14ویں کا چاند گئے اور ابا اس کے کالے رنگ پہ دل میرا مسرور گئے کملی والے آقا کی مرضی مجھے منظور گئے اے ابا اے دے رنگ والا بیک اے دے حسب نسب والا بیک ویک دے صحیح انہوں بھیجیا کنے میں اے میرے والد گرامی جدو کل سہیلیاں وچ بانگی تے سہیلیاں میں جدو تبصرے ہون گے کوئی کہے کہ میرا رشتہ میرے چاچے نے کیتا ہے کوئی کہے کہ میرا رشتہ میرے بابے نے کیتا ہے کوئی کہے کہ میرا رشتہ میرے مامے نے کیتا ہے کوئی کہے کہ میرے پھپھڑ نے کیتا ہے تے میں انہاں وچوں خوش نصیب میں بانگ کھلی کر کے ایک کہاں گی سن لو میں خوش نصیب جدا رشتہ اللہ دے حبیب نے کیتا اللہ دے حبیب نے جدا رشتہ کیتا ہے انہیں گل ہو گئی تے جناب سعد ایک گل سن کے تیزی دنال خوشی دنال میرے آقا دی بارگاہ تے آئے تے آقا نے فرمایا تیرے کول کو چیز ہے جو کچھ بھی انہیں کو تھوڑا پتہ کٹھا کیتا سی سرکار نے فرمایا جا کے دلہن دا سامان خرید اپنا سامان جرا ضروری شادی دا سامان خرید
حقیقت بھی ہے یہ اگر ساڑھے معاشرے دے اندر اے جہیز دی لعنت ختم ہو جائے اسی وے کہ نا ڈرامے دے فلماں آج وہ بریاں رسماں اسلام دے اندر لوگوں نے تکو تکی شامل کر لیا حالان اسلام دا قانون ہے کہ سارا خرچہ جڑا ہے جڑا لڑکیاں خود کرے گا بچی والا ایتھو تک کہ کھانے دا خرچہ بھی ولیمے دا حکم کلے دیتا ہے بچے والے نو ولیمے دا حکم ہے اس واسطے اے لعنت اگر ختم ہو جائے نا خدا دی قسم آج کسے غریب دی بچی جہیز تو بال سفید نہ کرے گھران یہ لعنت اگر ختم ہو جائے تو سرکار نے فرمایا میرے صحابی کچھ چیز ہے ہی انہوں نے کہا یا رسول اللہ کچھ چیزیں ہیں نے کچھ میں بازاروں خرید لے ہونا تو سرکار دی بات ایک غلام جی تو چلے ہیں نا بازار تو بازار چیزیں پہ خرید دے تو اتنوں بلال نے اعلان کر دیتا کیڑا اعلان جنہی آیت میں خطے بچ پڑی ہے یا ایوہ الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم الرغیل الرغیل اے آواز جس وقت نکلی بلال کہندے نے لوگو اچانک دشمن نے فلاں علاقے دے حملہ کر چھوڑے جلدی جلدی اکٹھے ہو جاؤ سامان لے کے جنگواتے اکٹھے ہو جاؤ اس مجاہد نے جڑے کول پیسے سن ایک اپنے تلوار خریدی انہ پیسے آنا زیرہ خریدی گھوڑا خریدیا کہ سارا سامان خرید کے گھر والے نہیں گیا چٹا لباس پایا سر تے چٹا امامہ پایا تے منہ تے نقاب کیتا اس واسطے کوئی اے نہ کبے کہ ایدی تے شادی ہون والی ہے تے نیا نویلہ دلہن عبداللہ کہہ کے کوئی واپس نہ بیجرے وے منہ تے نقاب کیتا منہ تے نقاب کیتا تے مجاہدہ دنال شامل ہو گیا ہو تے صحابہ کہتے ہیں سب تو اگے جو صف بندی ہوئی تے سب تو اگے کھڑا ہے سب تو اگے کھڑا ہے تے جس وقت اگے کھڑا ویکھے آؤ تے کہتے ہیں اس طرح اپنی آستین نو اتے چڑھا رہے ہیں تے نال کہہ رہے ہو کافرو تسی میرے آقا دے بارے کی نزیبہ لفظ بول دے ہو او توڑے اپنا توانو چھوڑا گے نہیں او توانو علاج کر دے مانگے کہ جس وقت اے جملے سنے صحابہ کے دن ایسا کیا اے کوئی اور نہیں اے تے اپنا سعد الاسود کہ لڑدیاں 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 ایک روایت دے اندر کے 70 کافر اس کلے نے واسلے جہنم کیتے تے لڑدیاں لڑدیاں شہید ہو گیا اور جس وقت شہید ہو یا میرے کریم آقا دے غلام اللہ تعالیٰ نے مسلمانوں نے فتح عطا کی تھی تے جس وقت اے دے لاشے دے قریب میرے کریم آقا ہے او نوجوانوں او چوکا تے کھلون دا نام جوانی نہیں جے او ساری رات انٹرنیٹ تے گزار دینا او اے دا نا جوانی نہیں جے او جوانی آقا دے نام تو قربان ہون دا نام جے آقا دے پیغام تے لبیک کہن دا نام جوانی جے او خدا دی عزت دی قسم میرے آقا جس وقت قریب گئے نا تے میرے آقا دیا قد آنسو نے تے ایدہ سورا او جڑا صحابی جدی بیٹی نے ایدہ نکاح سی وہ بھی سامنے کھڑا ہے میرے آقا نے بلایا بلا کے فرمایا او تو ایدو رشتہ دین واسطے پریشان سے تو کچھ گلہ کرنے سے دل دے اندر کیا کچھ سوچنے سے او بیک جنتیاں خوبصورت حورام ایدہ استقبال پیاں کر دیا نے میں بیک انہی جنہیں ساڑھے نال وفا کی ہے اللہ تعالیٰ نے مقام شہادت عطا فرمایا ہے میرے آقا نال دوستو جنہیں وفا کی ہے جنہیں میرے آقا نال پیار کیتا ہے دونہ جہانہ دے اندر سرفرازی لئی ہے اسے دور نہیں جاندی حضرت بلال دی گالی ویکھ لو کالے جی رنگ نے رنگ کالے ہونٹ موٹے موٹے غلام ابن غلام نسلام در نسلہ غلام اور امیہ خوراک تھوڑی دیندہ ہے خوراک تھوڑی دیندہ ہے اور کم زیادہ لیندہ ہے
مار دائے. ایک دن امیہ نے دانے دیتے، دانے دے کے کہہ لگا بلال شام تک کے سارے دانے اگر تو نہ پیسے تے مار مار کے تیری جان کر دے گا. جناب بلال نو سخت بخارے، بخار دے اندر بلبلا رہے نے، اور جس وقت نال دانے پیس رہے ہیں نال بیماری نال کرانگا پہ آئے. انہاں اسنا دے اندر اچانک میرے آقا مکہ دی گلی تو مڑے نا، تے مڑ دیا میرے آقا دے قدم جس وقت اس طرف آئے جس طرف بلال دی گلی سی. اوہ بولو تے صحیح. اسلام حسب نسب ذات پات کو نہیں دیکھتا، اسلام اندر کی محبت دیکھتا. آقا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے، کملی والے جے ویکھنے تے دل ویکھ دے. جس وقت میرے کریم آقا قریب تو گزرے نا تے ایدی آواز کرنا پہنچی، تے کسے مشکل تے پھسے بندے دی آواز وہ بھی آقا دے کرنا تے آوے تے پھر میرے کریم